دین نبی سال میں اساسا حسین دا بھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا بھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا دین نبی سال میں اساسا حسین دا بھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا سوچو خدا دے بندے حق تے حاج یزید سوچو خدا دے بندے حق تے حاج یزید بطور نے کیوں چنے پاسا حسین دا بیٹھے دا کہ سبحان اللہ وقت ہو رہے کیوں چنے پاسا حسین دا بھلیا ہے کربلا وچ شاہ حسین دا شیر سماعت فرما کی تدوی ترجمانی کرے دے اور اہل ایمان کو شوق بھی دے انشاءاللہ دل پرسی کلہا عباس کافی ساڑھا عقیدہ نا کلہا عباس علمدار بھی کافی یزیدی فوج کو نا کلہا کلہا عباس کافی فوج یزید کو کلہا عباس کافی فوج یزید کو غازی کو روکی رہے گئے دلاسا حسین دا بھلیا ہے کربلا خلاصہ حسین دا آثر شبیر دی چھولی وچ یہ بھی تیرے میرے عقیدے کا حصہ ہے دیا تیری میں توجہ ہے تو میں والے ایک شعر سنا چھوڑا آپ سے ہاتھ لہرا کر جو واہ واہ حسین تیرا میرا بھی واہ واہ دیا ہے بازوں کی گیا کہ واہ حسین آثر شبیر دی چھولی وچ او چھولی بچا کتی غازی ویر کو گالے میری لاش ننے خیمیاں وچے وقت پانی منگے سن بالے میری مشک تیرا تو چھلنی او چھلنی سوال کے کہنا حالے یہ پھر سکتے کر دفانے تھئی میرا آخری ویر سوال چھندی نہ کوئی مثال ہے وہ سوڑے نبی دیالے آخری شہر دے ہاتھ لہرا کے وہ سبحان اللہ بابا علی جیدہ نانا رسول ہوئے جلت دی ملکہ چہدی امنی بطول ہوئے امنی بطول ہوئے حرانا جو باکمالے او سوڑے نبی دیان اللہ فرمائے اللہ سے سارے حضور دی شریعت پہ عمل کر لے توفیق